الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول اللہ. جنہ جنہ دوستان درود پاک ہوندہ ضرور پڑھو. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا أول والصلاة والسلام عليك يا آخر والصلاة والسلام عليك يا حاشر وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله. خطیب اہل سنت، مجاہد اہل سنت، استاذ العلماء حضرت علامہ مولانا مفتی محمد شہزاد الحسن صاحب چشتی المعروف عبد الدائم چشتی صاحب دامت برکات ملالی، دیگر خطیب اہل سنت، مجاہد اہل سنت حضرت علامہ مولانا حافظ القاری محمد عثمان احمد چشتی صاحب، دیگر علماء کرام، مسجد انتظامیہ، اہل محلہ، میرے نہایت ہی واجب الاحترام مسلمان بھائیو، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. درود خاتم الانبیاء لہ تحیت و ثناء بعد دعا ہے. خالق کائنات دی پاک بارگاہ دے اندر حق تعالی صدق و صفات نال بیان دی توفیق عطا فرمائے. ناچیز نو بیان کر کے جناب نو سماعت فرما سانو سب نو اس دوتے عمل دی توفیق عطا فرمائے. دوستان گرامی، شعبان شریف دا مبارک مہینہ ہے اور شب برات دے حوالے نال آج دی مبارک محفل وڑائج برادران بھائی محمد عرفان صاحب، بھائی محمد اعجاز صاحب، بھائی محمد الیاس صاحب، دیگر معاونین مسجد دی محنت اور محبت دا نتیجہ ہے. دعا ہے اللہ جل شانہ شب برات مبارک رات دا صدقہ، اس مبارک مہینے دا صدقہ، آقا نامدار صلی اللہ علیہ وسلم دے نالین مبارک دا صدقہ، انہاں دوستان دی رب دنیا میں سونی فرمائے، آخرت بھی سونی فرمائے. ساڑھے والدین دی سونا رب بخشش فرمائے، ساڑھے فوت شدگان دی بخشش فرمائے، کل مومنین دی بخشش فرمائے. جناب دی بارگاہ وچ جس موضوع ناچیز نے ہم کلام ہونا ہے
اس موضوع کا نام سماعت فرماؤ، کامیاب لوگ کون ہیں؟ اس موضوع کی ضرورت کیوں پیش آئی؟ آج یہ مسلمان عقائد و نظریات دے حوالے نال بے یقین ہے۔ مثلا خبر ہے کنے جنت جانا ہے، مولوی جی پتہ نہیں رب نے کنوں بخشنا ہے کنوں نہیں بخشنا، پتہ نہیں یہ کام ہونا بھی ہے کہ نہیں ہونا، یعنی آخرت دے بارے، جنت اور دوزخ دے بارے، خود مومن اپنے بارے ڈامل ڈولے، اندر یقین دی دولت ہی نہیں کہ نیکی کرانگے تے اجر ملے گا، گناہ کرانگے تے پکڑ ہوئے گا۔ نیکی اور بدی دونوں دی لوڑ نہیں، یعنی نہ بدبرائی چھڈن دی لوڑ ہے نہ نیکی کرن دی لوڑ ہے۔ جے کرنی ہے تو بے یقینی ٹوٹے جے دل نال، پتہ نہیں قبول کرتا ہے کہ نہیں کرتا، پتہ نہیں انج ہونا ہے کہ نہیں ہونا، میں نہ چیز نے آج سونے رب دے پاک قرآن وچوں جل شانہ دے لا ریب بے عیب قرآن مجید فرقان حمید دے وچوں صرف اے ہوئی گل تہاڈی بارگاہ وچ رکھ کے تے سونے رب دے قرآن دے حوالے نال دسنا ہے کہ کامیاب کیڑے لوگ نے۔ الحمدللہ ساڈا قرآن ساڈے مدنی دی زبان بولو نہ ذرا دس گئے نے کہ کنہ نے جنت جانا ہے کنہ نے دوزخ جانا ہے۔ اسی آخرت دے جان بارے بے یقینے نہیں، اسا اللہ جل شانہ دے کیتے وعدیاں تے بے یقینے نہیں۔ اللہ دے وعدے سچے نے، یہ میں سنا مانگا بولتے صحیح، حضور دے فرمانے علی شان سچے نے، یہ میں تو اڈی بارگاہ پیش کرانگا۔ اور دوسری گل، آج جڑیاں مبارک راتاں ہوں دیاں نا، معراج شریف دی رات ہو گئی، شب برات شریف دی رات ہو گئی، یا انج دے مبارک تہوار جڑے ہوندے نے، تسی تو ایک پاسے ٹاریاں تے بیٹھے ہو، تہاڈا مولویاں نے ایڈا واہ نہیں، تہاڈا شہری ماحول نال ایڈا واہ نہیں، مولویاں نے کی کام پڑھے ہیں؟ ایڈے ایڈے چار چھپائے نے، شب معراج دے وظائف، شب برات دے وظائف، او آس رات وظیفہ کرتے تیرے 80 سال دے گناہ معاف، اے وظیفہ کر تیرے واسطے 8 دروازے جنت دے کھل جانگے۔ ہن گل سمجھا جائے ہے نا، تو ذوق دین سنن دا ذوق ہے، بولو پھر ان دا نقصان کی ہوندا ہے؟ وظائف دسن دا، فضائل بیان دا نقصان کی ہوندا ہے؟ ہر بندہ سمجھ پیندا بھی یار شب برات دی رات آوے گی، چپ کر کے رات ایک پنانگے، فرد دی معاف بولتے صحیح نہ 5 وقتی دی لوڑ، نہ روزیاں دی لوڑ، نہ زکاة دی لوڑ، نہ صدقات دی، نہ پاک دی، نہ دھاڑی دی، کسے شاید دی لوڑ کو نہیں ہونی۔ شب برات دی رات آوے گی، رات پنانگے سکون نال وظیفے پڑھ کے، مولوی صلاۃ و تسبیح بڑھائے گا، ہاں جی ساریاں پچھلیاں معاف، بلکہ اللہ نو مقروض کر دے آنگے پڑھ کے وظیفے، اللہ ہی ساڈا معاذ اللہ مقروض ہو جانا ہے۔ ہن ان دا نقصان کی ہوندا ہے؟ وہ کچھ تسی سن لیا۔ دوسرا ان دا نقصان ہے ہوندا کہ مومن عمل تو ویلا ہو جاندہ، عمال کرن تو خالی ہو جاندہ، بریائیاں تے ڈٹ جاندہ، جی میں ملہ کتے آندے نے بس بھئی جنیا رات پا لئی بس ہوندہ بیڑا پا رہے، سارا سال پھر جان بجھ کے گناہ کرنے نے، دلیر ہو کے 27ویں دی رات ہوئے گی، سبحان اللہ رات پنی، صبح اٹھ کے روزہ رکھیں، پچھلیاں ساریاں معاف۔ اور میرے مسلمان بھائیو، اے ذہن چ رکھیا جے، اے مبارک راتاں پتہ کیوں نے سنا دیں؟ اے اللہ نے مبارک راتاں کیوں رکھیاں؟
کیوں مسلمانہ دے فضل دیئے راتاں نے تاکہ اس سارا سال جڑیاں نمازاں پڑھدا ہے، روزے رکھدا ہے، زکاتاں دیندا ہے، صدقات و خیرات کردا ہے، ان دے وچ جڑی کو کمی کوتاہی رہ گئی، آئے ہائے ہائے بولتے صحیح نہ، جیڑی کو کمی بیشی رہ گئی وہ یہ مبارک رات دے فضائل، مبارک رات دے نعمتاں تے خیر کثیر لوے اپنی اصل عبادت نو چار چن لاوے جنہوں کہیں نے کہ مثالے نال ہانڈی کراری کرنے واسطے بولتے صحیح نا۔ یہ جڑے نوافلان دیا راتاں نے نفل پڑھن دے فضائل نے وہ صرف فرائض نو چار چن لانے واسطے انج نہیں ہوندا، کوئی ادرک تھوم نال ٹیڈ نہیں پاردا، ہمیشہ اصل ہانڈی پکاؤنی پیندی۔ ہون سمجھ لگی جو میرے بھائیو، یہ گلاں تو انو کسی ممبر تو میں نہیں ملنے لگی ہیں، ذہن چ رکھیا جی اللہ دا شکر ادا کرو کہ میرے خواجہ محمد شفیع لاجپال دا فیض تو اڈے بوبے تے آیا ہے، تسی سن رہے جی۔ تو الحمدللہ ساڑھے جتنے درویش نے، جتنے ساڑھے علماء اہل سنت نے، میرے مرشد غلام نے، انہاں دا ایک فائدہ ضرور ہوندا ہے، یعنی اور کوئی فائدہ ہوئے نہ ہوئے، ایک فائدہ ضرور ہوندا ہے کہ عقیدہ سونا گھر چھڑ دینے، عقیدے دے اندر خلل نہیں رہن دیتے، خدا رسول بارے، عقائد و اعمال بارے بالکل صاف ستھرا تے چھڑیاں تے پڑیاں بندے نو کر چھڑ دینے، اگے جنوں دے وے مولا بھائی انہاں کو ساڈا کام ہے۔ ہن تو انہاں چار گلاں کیتیاں نے، سچی بولو دل منے۔ اے ہن میں جڑی گل تانوں جڑا یعنی مولویاں دے وظائف دسن دے نقصان نے دسے نے، میرا چیلنج ہے تانوں، تسی شہر دیا مسجداں چڑھ جو، جڑے وڈے وڈے پنڈ دے مولوی نے انہاں دیا مسجداں ٹر جو جی، اے ہوئی گلاں صلاۃ و تسبیح نال ساریاں معاف، شب برات پاؤن نال 37ویں دی رات پاؤن نال پچھلی ساری معاف۔ جے تانوں اے گلاں نہ لبن تے میں مجرم، تے جو گلاں ٹھیک ہونا تے میرے مسلمان بھائیا ایتھے جڑا اے موجودہ جہان بنیا پیا نا، اے چور کتی رلی پئی، پہلے امام ہوندے سن امت نو جگاؤن والے، اٹھاؤن والے، بیزار کرن والے، بیدار کرن والے، اج امام نے امت نو سواؤن والے چھیدیا بڑی پئی، عاشق بیٹھا ہے، دیوانہ بیٹھا ہے، مستانہ بیٹھا ہے، پروانہ بیٹھا ہے، بخشیا بیٹھا ہے، کیوں آکے مسیحت نو صاف نہیں ہو لے کے دیتی، میلاد نہیں ہو منایا، شب برات ساری رات ہوئے ایک ٹنگ تے کھلو کے نمازہ نہیں پڑھ دالی، عمرے جے کھلی چھڑی مسجد نو صف دین نال، بولو تو سیئے دوست، چھڑا میلاد منان نال، چھڑی شب برات دی رات پان نال 27ویں دی رات پان نالی جے بخشے سی تے صحابہ نالی رب نو ویر سی، اہل بیت نالی رب نو معاذ اللہ ویر سی، وہ اپنی جان مال اولاد ہر شے لٹا کے تے خدا تے برکزیدہ بنن، اسی ہر شے جان بجھ کے چھڑ کے تے صرف مولوی تے پیر دی بک خوشامد پیر دا جی میں تھانے دار پیسے لے کے تے انہوں وہ پیسہ حضم نہیں کردا ہے، ذہن چ رکھیا جی انہاں دے بھی کچھ اصول نے، جن دے کول تھانے دار پیسہ پھڑ لوے نا ان دا کام ضرور کر دینے، پاہمیں تھوڑا جا پرچہ لکھن جی کو آسانیاں کر دینے، بھی چھیتی ضمانت ہو جائے گی، بولو تو صحیح نا۔ اسی طرح یہ جڑے ملہ پیر نظرانے لیں دن نا، ظاہر ہے ہون تیرے کول جو تھبو لینا ہے تو جی تینو عاشق ہی نہ بنایا تے اگلے سال تھبو تو کیویں دیں گا، جو میں کہہ دیا بھئی یار تجھ تے گنہگار بیٹھے جو مجرم بیٹھے جو نماز چھڑن والا دوزخی ہے، جہنمی ہے، شراب پینے والا جہنمی ہے، سود کھانے والا جہنمی ہے، کسی نہ ظلم کرنے والا جہنمی ہے، کسی دا حق کھانے والا جہنمی ہے، حضور تے دین تے نہ چلن والا جہنمی ہے، سچی بولیا جے، پیسے دین دے بجائے متھے تے تیوڑیاں نے تے غصہ چلنا ہے، اور مولوی سمجھ دینے، پیر سمجھ دینے پہ جی اے پاسا رکھنے تے حالات ہونے نے خراب، مسجد بھی جاندی رہنی ہے تے پیسہ بھی سانو ککھ لبنا۔ تے میرے سونے نبی کی فرمایا سی، سنا دا
میرے مدنی فرمایا نہ لیا جے پیسے نہ لیا جے نظرانے جدو نظرانے رشوت بن جان ہائے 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 گل نہیں سمجھے ہاں میرے بھائیاں فرمایا پیسے نہ لیا جے مولوی پیرو جدو محل تانوں 500 دی کاپی منہ تے بچے کہ تاکہ سانوں چھیڑے نہ اسی جو مقالے مل رہے ہیں کو لانتا لے رہے ہیں ساڑھے والے پاس نہ آوے پیرا کٹے دا رسا تینوں دین لے تیرا کام ہے قیامت لو جنت دینا ایتھے دعاواں دینیاں چوری نو جاواں تو پیچھے دعا تیری ہوئے کسی دا رقبے تے قبضہ کرنا ہوئے تو پیچھے مرشد کھلوئے بول تو صحیح نا کسی تے ظلم کرنا ہوئے تو پیرا تیری مہربانی تیری دعا نہ پڑی تو میں تیرے کو ایک کٹے تے 2 لینے بولو تو صحیح آج دے قسم خدا دی کر گیا نا ملا پیر انج دیاں دعاواں نظرانے لے کے کرنا لینے تو میرے بھائیو سونے نبی فرمایا نہ لے آجے جدو نظرانے رشوت بڑھ جانا ایک ہے دین پر خوش ہو کر حضور دی گل چنگی لگی حضور دی حدیث چنگی لگی دل نو لگی قرآن دل نو لگے ہے خوش ہوئے نشاور کر چھڑے یہ پیسہ ضرور فائدہ دے گا دنیا وچ بھی تے آخرت وچ اس مولوی نو بھی وہ فائدہ ان دے واسطے بھی وہ روپیہ حلال ہے تو جب مولوی پیسہ لے کے حق چھپاوے پیر پیسہ لے کے مرید نو سدھی گل نہ دسے تے سمجھیے رشوت لئی بیٹھا ہے تو سونے نبی فرمایا رشوت دینا والا بھی جہنمی تو رشوت لینا والا بھی جہنمی سمجھ لگی ہون پڑھاں قرآن بولو گے بلا جٹو بولو کھلے کی زبان تو انشاءاللہ الرحمن کھڑ کے دڑ کے نہ بولو سبحان اللہ ارشاد ربانی رب العالمین جل شانہ اپنی لا ریب عیب کتاب قرآن مجید فرقان حمید دے اندر فرماؤں دا قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم لزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون میرے رب العالمین جل شانہ دا قرآن مومنان دے نام سونا رب العالمین فرماؤں ہے قد افلح المؤمنون فرمایا بے شک ایمان والے مراد نو پہنچ گئے نے ایمان والے مراد نو پہنچ گئے کامیاب ہو گئے لفظت غور ہو گئے کوئی گل دل دماغ دے وچوں کھسن دینی ہی نہیں اللہ دا سچا قرآن بیان مومنہ دے نام سونا رب العالمین فرماؤں دا بے شک ایمان علی کامیاب میں میرا موضوع کی ہے کامیاب لوگ کون نے میں شک وہم تردد ابہام آج مقا کے جانا ہے ایک کوئی نہیں آگ سکے گا پتہ نہیں کہیں جانا ہے پتہ نہیں اے جہان مٹھا اگلا کہیں ڈٹھا یہ سارے الفاظ سے سارے شک انشاءاللہ الرحمن مک جان گے رب فرما گئے بے شک ایمان علی کامیاب نے او میرے عبیلیا ایمان علی بندہ قدوں بندہ ہے پہلے سمجھنا پہنے آئی ایم گڈ مسلم تے سارے ہیں بولو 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 جس نے پوچھے گا الحمدللہ میں مسلمان الحمدللہ میں مومن میں الحمدللہ میں نبی دا غلام میں الحمدللہ قرآن منن والا میں سن
اللہ جو فرمایا بے شک ایمان والے کامیاب نے. ادھر ویکھو سونیا آقا نامدار صلی اللہ علیہ وسلم 1400 سال قبل جیڑا دین لے کے آئے نے انہوں کلی دا کلی دل نال زبان نال منن نال ایمان لبدائی. جنہ من لیا دل نال منیا زبان نال تصدیق کی بن گئے مومن. اگلی گل توڑے گاٹھے کھرا بولو ذرا ذوق نہ بڑی ہی باذوق استاد صاحب بیٹھے نے انشاءاللہ پسند فرمان گے. ادھر دیکھو اے کنے سپارے قرآن بولنا پینا یار بولو تو صحیح آج بول کے دیکھو تو صحیح بڑھدا کی 30 سپارے رب دا. تسی کسے بے ایمان نو پھڑ لے ہو انہوں آکھو قرآن نو ماننے انہیں اکھنا الحمدللہ ماننا. انہوں پرکھن واسطے جنہوں کہیں نے ڈی این اے ٹیسٹ کرن واسطے بھئی واقعی یہ ایمان اللہ ہے. الحمد تو شروع ہو جائیں والناس تک آخی آوی رب فرمایا گل سمجھی. مثال دن شراب حرام جوا حرام گانے بجانے حرام سود کھانا حرام عزت دی کمائی کھانا حرام کافرہ نال یاری لاؤنا حرام کافرہ ورگے لباس کافرہ ملکی تعلیم تہذیب اپنانا قرآن دا صدا حرام ہے. جی ہون کڈے وچوں کیڑے کل دے کل قرآن نو تے بے ایمان بھی من گیا. بولتے صحیح نہ یار جب قرآن دیا آیاتاں پڑھ کے اس دے سامنے پیش کیتیاں مثال دینا وَقَرْنَ فِي بَيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرَّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ لَا يَضْرِبْنَ بِأَرْجُلِهِنَّ لِيُعْلَمَ مَا يُخْفِينَ مِنْ زِينَتِهِنَّ. اللہ فرماتا ہے او مسلمان دی تھی گھر رہنے زمانہ جہلیت یا عورتہ وانگو اپنا زیب و زینت غیرانو نہیں بخانا. او مسلمان دی بیٹی زمین تے پار زور دی نہیں مارنا کدھرے چھپے زیورات آواز تیری غیر محرم مرد نہ سن لین. ان گل سمجھا جے جدو انج دیاں آیاتاں سن کے اگو آنکھیں نہیں مولوی جی پھر ہون جے فیکٹری نہ لوائیے تے ٹکر نہیں چال دے جی ہونے دفتر نہ جاوے تے لنگر نہیں چال دا جی نہ ہوئے تے پھر کریے کی لہون تسی کی کہیں دے جی چاچے دے منڈے نو بھی کار نہ بڑھن دئیے قرآن کی کہیں دا مامے دا منڈا بھی کار نہ بڑھے لے اے ان کو تک بڑھن دی ساڑھے وچ جمی پڑی انہوں کہنا پہنا ہے اللہ غیوری تھی ساڑھی ہے غیرت رب پہ کھاندہ بول تو صحیح عزت تیری میری محفوظ کرن دے برس خدا رسول دے میں اللہ دا قرآن دے میں اور ساڑھیاں اس طرح تکے کھان خسمان جتے مرضی جان خدا دے میں آسی پر دوستی اس امت نال حضور دی وجہ نال اس امت نال خدا دی دوستی قسم خدا دی اگر قرآن پاک دیاں صورتاں تے حکم حکام چکڑے کیڑے آکے اینج نہ ہندہ تے ٹھیک سے اینج نہ ہندہ تے اینج ہونا چاہی دا سی ہون سمجھی انہیں کتاب نو منے لیکن جدو کتاب کھول کے صفحے بخائے نے بولتے صحیح نا ہون ایک کیڑے کٹن لگ پہ تو تسی سیانے جے قرآن دے ایک نقطے دا انکار کرنا لا کافر مومن نہیں ہو سکتا. کی تو کیڑیاں گلہ تانو سنائی ہے کون اس قوم نو ایک خلاصے کھول کے سناوے سارے بیٹھے نے نا مراد کنجر سانو نوٹ بخا ساڑا موڑ بڑے ٹکر سمار کے بیٹھے مسیحتاں کنج کے بیٹھے نے مدرسے کنج کے بیٹھے نے تھبو بارو آؤندے نے توجہ نہیں فرمائی تھبو آؤندے نے مولوی صبح صبح نہات ہو کے کشبو پوڈر لا کے انہوں کی لوگ گئے تو تینوں پتا جنہوں دیاری کر کے لاب دی بولتے صحیح ہے سپان دیا سیریاں لتاڑ کے وہ کارنی تک لے ہونا بہت اوکھے جنہ کنجنہ نہات ہو کے لبے
پکیا پکایا لبے ہن حق تانوں کیویں دساں دین تانوں کیویں دساں حضور دا سچا قرآن تانوں کیویں سناؤں مسلمان وہ تو میاں شیر ربانی تھے نا وہ تو اسماعیل شاہ بخاری تھے اور رحمت علی کامل شریف والا چٹ سی جنہیں اپنے مقتدیاں نو حق دسیا بھاویں کوئی رہے تو بھاویں نہ رہے بول تو صحیح نہ ساڈا باہو بولے سنا دیا جیندیاں کے بولو سبحان اللہ ساڈا باہو بولے جو دم غافلی یارا سے دم کافری او سن مرشد سبق پڑھایا سچت مولا واللایا کمایا پایا زندہ باد توجہ ہے دوستو یہ پہلی آیت تبصرہ ہے سچی دسیا جے دل نو گل لگی کہ نہیں لگی پھر دوران جدو تسی آکھو گے نا قرآن نو ماننا ہے تو بے ایمان بھی آکھنا ہے الحمدللہ ماننا ہن کی آکھو گے مومن بولتے صحیح مومنہ دا پتہ ادوں لگدا ہے تہاڈی آپ دی مثال ہے یا راہ پہ جانی ہے یا واہ پہ جانی ہے بول تو صحیح نا ایمان دی کسوٹی تے ایمان دا پرکھ تے مومن ہون دیاں نشانیاں جویں نکیلیا اٹھ اڑی نہیں نہ کردا ایویں محمد دا غلام رب دا حکم تے اڑیاں کردا جے اڑیاں کرے تے مومن نہیں جے سونے ویسے کرنی وانگو سر سٹ جاوے تو سمجھی عاشقاں دا سردار بن گیا ہے ادھر ویکھو سونے سونا رب فرماؤں ہے کامیاب ہو گئے ایمان والے دنیا تے آخرت وچ ادھر ویکھ جنت ایمان نہ لبدی ہے تے جنت دے اندر درجات عزتاں شاناں ای عملاں نہ لبدیاں نے اج تو تینوں دیوا بال جگ وچ ایمان لب
قسم خدا دی بڑیاں بڑیاں پگاں بننے والے بڑے بڑے صوفی جدو اللہ دے قرآن دا حکم سنائے گا انہاں دیاں تمبیاں کھل جان گیاں آکھن گے لے ہن تو سانو پتھراں دے دور وچ لے جانا چاہنا تو ہن سانو پیچھے لے جانا چاہنا اساں آگا جانا تو پیچھے لے جانا اساں آگا جانا او چلیا آگا جان دے شوق منافق تے رکھ سکدا کافر تے رکھ سکدا ساڈا خدا بھی پیچھے ہے ساڈا رسول بھی پیچھے ہے اے قرآن نویں کتاب نہیں اے 1400 سال قبل پیچھے پرانی کتاب ہے قسم خدا دی کر گیا نا رب دا قرآن فرماؤں آمینو کما آمن الناس اے ایمان آلیا ایمان اونج لیا جویں میرے یا نبی دے یارہ لے آندہ ہے ایدر ویخ نماز روزہ حج زکاة داڑھی پگ جو کسی دی قبول ہونی یہی میرے محمد دے یارہ دے نقش قدم دے ہونی ہے جنہ دا عقیدہ جنہ دے عمال جنہ دے نمازہ سورے بلال نہ رلیاں لے انہ دے نمازہ قبول ہونی لے یہ تو جدید جہان ہے ترقی یافتہ جہان ہے بے ضمیرہ جہان ہے اس تو بڑی بے ضمیری کی ہو سکتی ہے جیڑی قوم دی بکری بازار وچ روڈ چ کلی نظر نہیں آوندی او جیڑی قوم رات نو جب تک اپنی ککڑیاں کھڈے وچ نہ کر لین جس قوم نو سکون نہ آوے تے تھیاں جوانا اے مری پیا جاندیاں نے اے رانا سفاری پیا جاندیاں نے اے کبڈیاں پیا کھیڑ دیاں نے ہاکیاں پیا کھیڑ دیاں نے وچے مولویاں دے وچے پیراں دیاں وچے ساریاں دے وچے چودھریاں دے وچے ساریاں دیاں او جگہ جگہ تے پیا رل دیاں نے پینٹاں وچ ٹائٹس وچ شرٹاں وچ سراں تے پوچھن لب نہیں اے اپنے ایمان نہ دس جس قوم دا اے حال ہوئے اس قوم تو کی امید رکھ سکنا تو سورہ رب دسے آئے ایسا ایمان نویں مولوی دا نہیں بننا بھئی تیری نماز نویں مولوی نہ رلے تیری داڑھی نویں مولوی نہ رلے تے نویں پیر نہ رلے کوئی پٹا پیا والدہ کوئی پاک پیا بندہ کوئی ٹوپی پیا رکھ دا کوئی کی پیا کر دا نا اساں تے دیکھنا ہے تیرے کام سوڑے صدیق نہ رل دیں ہائے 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 بولتے صحیح او تیرے کام ساڑے فاروق نہ رل دیں او تیرے عقائد و نظریات و عمال شاہ علی نہ رل دیں جے رل دیں تو قبول ہے ہون تانو ایک اور قرآن دی آیت سناما تانو سواد آ جائے گا بولو ذرا ذوق نہ کھڑکے دڑکے نہ بولو ارشاد ربانی رب العالمین جل شانہ فرمایا یا ایوہ الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا اس قرآن دا ترجمہ سنو لطف آئے گا سچا جو ہویا بولو تو صحیح نہ مولوی جھوٹا ہو سکتا ہے جگ جھوٹا ہو سکتا ہے سونا قرآن نہیں جھوٹا ہو سکتا بولتے صحیح سچ کلام بھی سچے رب دا ہوئے تے سنیا بھی دل دی محبت نہ جاوے تے تیر بن کے کھڑے نہ لکھیا کتے ہیں اللہ فرماندہ ہے اے لوگو میں رب دی طرفوں میرا محبوب برہان تے دلیل بن کے آیا ہے تے چمکا ماردہ آیا نور آیا ہے ایدر دیکھیا جو بلیو دلیل ہے رب دی کون تیرے میرے مدنی بولو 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 رب دی طرفوں دلیل بن کے آئے نے اتھے ہن جڑی میں عرض کرنی ہے وہ پچھلی گل نال جوڑن لگا کہ حضور صلی اللہ علیہ وسلم آپ دی خصوصیتاں کٹ کے گل سمجھا جی اجڑے آندے نا حدیث قرآن پیچھے چلنا چاہیے حدیث پیچھے چلو بخاری میں چینج لکھیا بخاری میں چینج لکھیا حدیث قرآن دی گل کرو باقی کوئی گل نہ کرو
انہاں واسطے گل تے تہاڈا عقیدہ سونا بابے فرید والا بنا دیا. بولو ذرا ذوق نال. خصوصیت مصطفیٰ کٹ کے خصوصیت مصطفیٰ کی نے سنو. مدنی نے 11 بیبیاں مبارکانہ نکاح فرمایا بیک وقت. کنیاں 11 بیبیاں ازواج مطہرات. تیریاں ساڑیاں ماما کنیاں نے. یہ حضور واسطے حلال ہے جائز ہے. ساڑھے واسطے ایک وقت کنیاں رکھ سکنے ہیں. بولو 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 بولو. ہن او خصوصیت مصطفیٰ ہے. ہن کوئی 11 کرے گا تو کافر ہو جائے گا. بولو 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 بولو. وہ حضور دی شان ہے. اسی طرح جیڑے کم مدنی نال خاص نے انہاں تو ہٹ کے جو کسے مسلمان دا قیامت تک عمل قبول ہونے حضور تے غلامہ نہ رلے گا تے قبول ہونے ورنہ قبول ہو سکدا. تے جے چلیے آج دے نویاں پیچھے اگاں نمو کریے تے پیچھے کنڈ ہو جانی. تے جے پیچھے نمو کریے تے نہ نویاں نو کنڈ ہو جانی. ہن تسی دسو خدا رسول صحابہ آل بیت اولیاء اللہ نو کنڈ ہونی چاہیے جا اج دے کنجراں نو کنو کرنی چاہیے؟ آئے ہائے تو رب فرمایا بے شک ایمان والے کامیاب نے. تو انہوں یہ بھی پتہ لگ گیا کہ ایمان والا کدوں کھواں گے تے کنوں کھواں گے. پتہ لگ گیا کہ نہیں کڈے میں سکون نال تے اچھے یعنی عام فام تے جٹ کے انداز سے تہاڈی گل دل دماغ دے اندر منتقل کرن دی کوشش کی تھی. امید پوری ہے کہ سمجھ آ گئی ہونی. تسی آکھو دین نو مننا ہے انہیں آکھنا مننا ہے لیکن انہوں مومن نہیں کھواں گے. توجہ نہیں فرمائی. اونج تے مان لیا بھی ٹھیک ہے مسلمانہ جرا لگیا جی میں پر علیہ پھر رہے ہیں. بولو مسلمانہ دے کٹیرے بجتے آ گیا خدا رسول دی بارگاہ ان دا ایمان او تو مقبول ہونے جدوں او ان دے سامنے زندگی گزار دیا. مثال دینا سود کھا رہا سی. کسی آکھیا بھائی غلام رسول اللہ دا قرآن نہیں پڑھیا یار سود تے حرام ہے. مدنی فرمایا 70 گناہ نے سود کھانا. چھوٹے تو چھوٹا بڑھائیں سکی ماں نال بدکاری کرنا حدیث ہے. بولو ذرا ذوق نال. انہوں نہیں سی پتا چلدا رہا کھاندا رہا. ہن خدا دا حکم آیا حضور دا فرمان آیا تے اوتھے ہی توبہ کر جاویا کہ بس بھئی مینوں نہیں سی پتا سونیا ربا میری توبہ پچھلی دی معافی اگوں تو میں ایک کام کرن لگا. ہن سمجھی اے مومن بولتے صحیح نا کڑ کے دلکے نہ بولنا سبحان اللہ. کر رہا سی مکالے مل رہا سی بریائیاں جو مبتلا سی. اللہ دا حکم سامنے آیا اوتھے چھڈ بیٹھا ہے خدا دی من بیٹھا ہے. یا نہ کرے کہ یا اللہ میں گندا تیرا دین تے سونا ہے نا کیوے نہ کڈے اڑیاں نہ کرے. جے کرے تے مومن نہیں تو جے سر سٹ جاوے تے مومن ہے. تے ایسا بارے رب فرمایا قد افلح المؤمنون. اگے چلیے بولو بولو. بے شک ایمان والے کامیاب نے. ہن اگے سنیا جے ہن درجات رفعتاں بلندیاں اللہ دی معرفت محمد دا عشق کیویں آوندا ہے. اللہ فرماوندا ہے الذین هم فی صلاتهم خاشعون. سونا رب فرماوندا ہے جیڑے اپنی نمازاں وچ گڑگڑاوندے نے روندے نے اللہ دی بارگاہ نمازاں پڑھدے نے پڑھدیاں روندے نے گڑگڑاوندے نے عرضاں کردے نے سونیا تیری ذات عظیم ہے میرا سجدہ حقیر ہے. او فضل فرمائی نمازاں پہ پڑھنے سونے ربا کھڑے عادت روڑ جاؤ تو
قادر کریم ہے میں جو کچھ پہ کرنا وا اپنے فضل دے نال میرے سجدیاں نو قبول فرما لے میاں صاحبہ کو عدل کرے تے او تھر تھر کمبنی او اچھیا شان والے او فضل کرے تو بخشے جاؤ او میں دے موکاری نمازہ پڑھ دینے گڑ گڑاؤنے نے روندے نے راتی زاری کر کر رو راتی زاری او کر کر رو تے نیندی اکھاں تھی بھوتے فجری آ گئے ہار صدر او سب چنی میں ہوندے میاں صاحب فرما دے راتی داری کر کر رومن نمازہ نفلہ پڑھ دے ساری رات حسین دے پتر امام زین العابدین مانگو روندیاں گزار دینا دن چڑھنے تے ہر کسے دے گوڑیاں نو ہاتھ لا کے نیویاں ہو کے ماڑیاں رہ کے ماتھڑ بن کے میں گنہگار ہوں میں بدکار ہوں میرے ککھ پلے نہیں کوئی آنکھیں بھی اوے مرشد سونیا تیری انی شان آنکھیں نہیں ساریاں شانہ خدا بھی انہیں پتہ وہ تو لگن گے تو بخشش ہو جاسی بولتے صحیح نہیں اس صورت نو میں جانا کھا اس صورت نو میں جانا کھا او جانا کھا کہ جانی جہنا کھا سچی آنکھیں رات دی شانا کھا سچی آنکھیں رات دی شانا کھا او جس شان تو شانا سب بڑیا اے مومنہ دی شان تے رب دا سچا بیان بولتے صحیح نا نماز آوے روندے نے آخری لمحات جے توجہ نال سماعت فرمایا جے اپنی نماز آوے ایمان تو بعد نمازاں پڑھ دینے تے نمازاں بچ حساب نہیں کر دے پلیا چیتا نہیں کر سکتا بولو تو صحیح نا نمازاں پڑھ کے کلکولیٹر نہیں کاٹ دے کہ کنیا نو ادھار دیتا ہے بولتے صحیح یقین کرو چنگے بھلے بندیاں دے منہ سے سنیا نے کہا یار میں نا سودا لکھنا بھول جاواں تے نماز پڑھی گی رب بڑا فضل فرماؤندا نماز دے وچ چیتا آ جاندا چیتے نو 2 کلو چینی دتی سی فلانے نو آ دتا سی تے خدا دا قرآن فرماندا ہے نماز پڑھ دے روندے نے ہائے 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 حساب کرنے اور مسجداں دے شیشے گننے اور شیشے اگے کھلو کے اپنے آپ دے گریبان ٹھیک کرنے اور نماز پڑھ دیاں سوچاں وچ گم ہونا ہو رہے نماز پڑھ دیاں خدا دی یاد وچ خدا نال ملاقات تے شوق دی خاطر جہنم دے خوف تو ڈر کے جنت دے شوق دی طلب رکھ کے نمازاں وچ رونا اے مومناں دی شان اللہ فرماؤندا ہے الذین ہم فی صلاتہم خاشعون اپنی نمازاں وچ روندے نے اگے سنیا والذین ہم عن اللغو معرضون تے پیڑیاں گلاں وال بہودگی وال توجہ نہیں کر دے
ایمان آوے بولو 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 کھڑ کے دڑ کے نال پتہ لگ جاوے کامیاب کون ہے فرمایا نمازاں وچ روندے نے پیڑیاں گلاں تے بچدے نے معلوم ہویا جویں سونے نبی فرمایا نماز بے حیائی تے برے کماں تے روک دی ہے نماز بھی پڑھے فلم بھی دیکھے نماز بھی پڑھے سود بھی کھاوے نماز بھی پڑھے گانا بھی سنے نماز بھی پڑھے ساری رات ٹک ٹاک دے اندر گزارے سمجھی اندی نماز او نہیں جیڑی رون والی اندی نماز او نہیں جیڑی قرآن دسدا ہے اندی نماز او نہیں جیڑی میرے مصطفیٰ دی زبان دسدی ہے کیونکہ نماز ہوئے بغیرتی ہوئے بغیرتی تے حق بغیرتی تے نماز کٹھے رہ سکتی او جھلا اللہ فرمانے نمازاں وچ روندے نے تے پیڑے کماں وچ التفات نہیں کر لے پیڑے کماں وچ برائیاں وچ مبتلا نہیں ہوندے توجہ اللہ دے فضل نال سیاڑا طبیب سیاڑا حکیم حاذق حکیم نسخہ دیندیا ہویا نال کہندا ہے او بیلیا ساڑی دعائی فائدہ او دو دے گی جدو پریز کرے گا جے پریز میں کرے گا سامنے دا ککھ بھی کھاوے گا تینو ٹکائی نفع ہونا لئی تو انو حکیم ہو چاہی دینے اڑی دے تو وہ آکھے جو دب کے کھا سکنا ہے کھا توجہ نہیں فرمائی نے یہ عقل دے بھی خلاف ہے حکمت دے بھی خلاف ہے بولتے صحیح نہ جدوں اللہ دا فضل تیرے کو لاوے گا تے ہون غضب والا کیویں آوے جے غضب والا بھی آوے تو فضل بھی آوے غضب بھی آوے تے کٹھے پلیتی تے تاکی ایک سینے وچ رہے اے رب نے اصول بنائے ہی نہیں بولو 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 کھڑ کے دڑ کے نال ہائے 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 قرآن دا ترجمہ یار اللہ برکتان دے وے سانو 18واں سپارہ سورۃ المومنون خود پڑھ فرمایا برے پیڑے کماں وال التفات نہیں کر دے توجہ نہیں کر دے بغیرتی وال کھیڑیاں میلیاں ٹھیلیاں خسریاں کنجراں وال توجہ نہیں کر دے حالات اتنے پہنچ گئے نے مینوں کہنے لگے مولوی جی دعا کرو ساڈے بچے نیک ہو جان میں کہا جی میں تواڈے دعا کرنا تواڈے بڑے نیک ہو جان یہ ذہن چ رکھیا جی سیانے آندے نے ڈرائیور ٹھیک تے عملہ ٹھیک بولو تو صحیح الناس والا دین ملوک ہیں مدنی فرمایا قوم بادشاہاں دے دین تے ہوندی ہن اسی تقریراں کرنے ہیں نا ساڈے نکے نکے بال یقین کرو ایویں سوٹیاں لے کے شروع ہو جاندے نعتاں پڑھن میں جو گھر وچ ہونا انہاں وہی کرنا ہے لوہاراں دے منڈے نوں لوہارا سکھن دی لوڑ نہیں ہوندی بول تے صحیح نہ ترخانہ دے منڈے نوں ترخانہ سکھن دی لوڑ جٹاں دے منڈے نوں جٹی اپنا اے جو حل وانے جو کھیتی باڑی کرن دی لوڑ انہوں گھر دا ورثہ ہے بول تے صحیح نہ اسی طرح پیراں دے بال تسی ویکھے ہونے نے انہاں نوں دسنا نہیں پیندا وہ آپ ہی انج کر کے پیندے ابے نوں جویں اوویں بیٹھا پے کھڑے جویں وڈا کردا اوویں چھوٹے کردے قسم خدا دی کر کے نا وڈے نیک ہون چھوٹیاں نوں آپ ہی گھر وچ جدوں ویکھدے رہندے نیکی کثرت نال نماز روزہ حج زکات سنت حدیث قرآن محمد دی غلامی جدوں ویکھدے نے نہ نیک ہو وڈیرا نہ گانا نہ فلم نہ بغیرتی نہ بے حیائی کوئی شے اور نہ دے تے سچی سچی بولیا جے او تسی آپ آندے جے گورے نال کالا بنو یا کالے نال گورا بنو اور نہیں تے رنگ بولو تو صحیح نہ یار میں کہا جی اللہ کرے ساڑھے بڑے نیک ہو جس قوم دے بڑے صبح صبح لڑن کنجروں تو انہوں کنی واری کہا آیا سارے ٹی وی بار کاٹ دیا کرو خبریں سنیاں ہوں دیا نے تو سینے تو ٹیچ رکھ کے بابا پیا ہوئے تو منڈیاں تھے آپ بھائی سائی رات گزارنی بول تو صحیح نہ
ہاں بھی بابا اسیاں نو پہنچے ہے تے نائی گھر بلا کے آنا اے رہ گئی رڑک تھوڑی تھی بابے داڑھی دی کٹاؤنی رڑک تے منڈے نے مچھان دی بھی کٹا دینی بولتے صحیح نا ہاں یہ تو مریاں رڑکاں نکلن گیا ہے نا ہر گناہ مرن تو بعد ٹوٹ جاندہ ہے بندے دا تعلق ختم ہو جاندہ ہے اے سونے دی سنت منن والا گناہ ایسا ہے ایک قبر وچ بھی نال جاندہ ہے یہ سنت ہوئے جن دیاں قسمہ خدا پہ چاہندہ ہے وَالدُّحَا وَاللَّيْلِ اِذَا سَجَا محبوبہ سانو تیرے مکھڑے دی قسم ہے بولتے صحیح نہیں ہے 70 سالہ جے رڑک نہیں نکلی تو میرا مطلب ہے پھر اسرائیل ہی کٹے گا نا کی خیال ہے میرے مسلمان بھائیو جدوں وڈے نیک ہون چھوٹیاں نو آپ ہی حیا آ جاندی میں کہا میں وڈے آواز سے دعا کرنا ساڑھے وڈے نیک سن تے پتر حسین جیسے سن بولتے صحیح ساڑھے وڈے نیک سن پتر سلطان فہد ایوبی جیسے سن ساڑھے وڈے بابے فرید جیسے سن مرید قسم خدا دی کر کے نا صابر پیا جیسے سن جنہ دے وڈے نیک ہون چھوٹے بھی نیک ہون دینے تو جنہ دے وڈے عمران خان ورگے ہون بولو تو صحیح ایک گل سمجھ آگئی کہ نہیں آئی ہن دعا بڑیاں واسطے کریے کہ چھوٹیاں واسطے بڑی مبارک مہینہ ہے دسویں دسو اگلے باری آئیے تے بڑیاں ساڑھے وڈیرے اللہ نے دی زندگیاں کرے آکھو آمین ساڑھے وڈیریاں دا سایہ ساڑھے سران تے رب قائم رکھے آکھو آمین اگلی باری آئیے تو ساڑھے وڈیریاں دے سیریاں تے حضور دی سنت ہوئے تو سواد نہ آ جائے بولتے صحیح نا حدیث سنا دیا جو تو نزدوک ہوئے تھے حدیث قدسی ایک بڑھا وڈیرا فرشتیاں کھن گے یا اللہ نے اے بھی کیتا اے بھی کیتا اے بھی کیتا اے بھی کیتا بابا اگو بیری جائے گا کہ مولا کونی کیتا رب فرمائے گا چلو انہوں جنت بھیج دیو صحیح ہے صحیح حدیث قدسی بولتے صحیح نا اللہ فرمائے گا فرشتے عرض کریں گے سونے ربانہ ماں مال ساڑھے کو لے اے فلانے نے گناہ کیتے نے یہ کہیں دیا بابا جھوٹ بولن دیا بھی میں نہیں کیتے سونا رب فرمائے گا او فرشتیوں سانو دے چٹے والان دی حیا دے بولتے صحیح بابیو حیا تاں آوے گی جے کو وال ہون گے تھے بولتے صحیح نا تھوڑا وقت ہے بہت تھوڑا وقت ہے تو اڈی ساڑی سوچ تو پہلا جنہ آپاں سوچی بیٹھے نا پائینا جینے اس تو بھی پہلا اپن موت ہونا لیا تے مرن تو پہلا موت دی تیاری کرنا ہی یہ مومن کی شان ہے بولتے صحیح نا یار آؤ بیلیا سونا رب فرماؤں دے بہودگی وال توجہ نہیں کر دے والذین ہم للزکاة فاعلون اللہ فرماؤں ہے بڑی گل دو گالی جو سنو تھے قرآن ہے اللہ سنو فرماؤں ہے زکاة دین آلے کام کر دینے زکاة اور پیو دے مریاں 100 دیگ پکا دینا تے ملاد تے 5 لاکھ لا دینا اونی دیر نفع تے فائدہ نہیں دے گا جب تک رب دا فرض زکاة ادا نہ کریں غوث پاک میرا فرما دینے اللہ ان دے نفل قبول نہیں کردہ جنہ دے فرض نہ پورے ہون جنہیں نماز فرض ہے انہیں زکاة فرض ہے
آج تو مسلمان نو پتہ نہیں بن کی گیا ہے، قسم خدا دی کر کے آنا سونے نبی فرمایا لوگی سمجھنے نے کہ زکاة تے صدقے دینا رزق کٹ دا ہے، فرمایا کٹ دا نہیں رزق ود دا ہے، بولتے صحیح نہ برکتہ ہوندیاں نے اے بچو ڈاکٹران دیاں فیساں مک جاندیاں نے اے کینسر دے علاج بچو ختم ہو جاندے نے اے تھانیاں وچ تھپو لگن والے ختم ہو جاندے نے، بولتے صحیح نہ اے مصیبتاں اے دکھ اے لڑائیاں اے جھگڑے اے بیماریاں جب اللہ دا حق کٹے اللہ دی مخلوق دا حق اپنے مال چو کٹے گا پھر قسم خدا دی ہمیں تھوڑا ہوگا برکت انج آ جائے گی سارا کاری کو حال ہو جائے گا، بولو تو صحیح نہ یار لکھاں مصیبتاں تو جان چھٹ جاندی ورنہ میرا چیلنج ہے جاؤ آج اللہ دے گھر چ بیٹھے ہیں آج جڑے لوگ زکاة نہیں دیندے کسے دا حق کھاندے نے صدقے نہیں دیندے عشر جنوں کہندے نے فصلاں دا تسی انہاں دا سال پورا چیک کر لو کدی کہے دا مجھ مردی نظر آوے گی تو پوری ڈلیٹ ہو جائے گی عرش ہے 2 لاکھ دی مجھ سجری مولوی جی پتہ نہیں گل گھوٹو پہ ہے تے جھٹ نہیں لگا چھری پھر اندہ بھی وقت نہیں لگا تو لگی گئی اندہ ہے بھی ساڑھے گوانڈی میں نا نہیں لیندہ مسجد رب دے گھر چ بیٹھا چوری پٹھے پاؤں دینے مجھانو توجہ نہیں فرمائی یعنی پاؤں دے رہنے ہون پتہ ہے کہ پاؤں دے ہون نہیں پتہ پاؤں دینے کہ نہیں پاؤں دے پکی گل پاؤں دے سان ہر سال مجھ مرنی میں انہوں بھی باری آکھیا میں کہ اللہ ہونا اب دا حساب کر لا جننے دے چوری پائی تھے انہیں دی مجھ دی قیمت کر لے پتہ نہیں لگ دا اللہ حساب پورے کر چھڑ دے بولو تے صحیح نہ تے سیانا بندہ ہائے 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 وہ اپنے رب رسول دے بھی حق پورے کر دے تے اس دی مخلوق دے بھی حق پورے کر دے باقی پریشانی نہ لے آجے اے جڑے مسئلہ تو دسن دی لوڑ تے کونی کیونکہ دوستی کریے تے لوکی آندنے مولوی یہ تے کوئی پتہ نہیں کیا اے جڑا موجودہ نظام ہے نا موجودہ نظام میں حکومت میں ذمہ داری نال گل کرن لگا تے دوستی کرن لگا اگے تیری مرضی اے موجودہ نظام میں حکومت دا فائدہ کرنا لا بے ایمان ہے تے نقصان کرنا لا مومن ہے ذہن چ رکھیں کیوں اللہ دا قرآن یہ محمد کا دین ہے برٹش لا یہ انگریز کا قانون ہے فائدے تو مراد میں نقصان تو مراد میں تینوں لڑن دا نہیں کہندا کہ اٹھ کے لڑ مولوی جی میں لڑاؤں دینے تے بندے مراؤں دینے بولو تو صحیح نہ میں او درس نہیں دے رہا جے کدھرے کو ذوق بنیا کھڑائی دے بنائی رکھی اللہ دی بارگاہ جے پکڑو گے تے گرے بان میرا دے دے توجہ فرما ذرا جی نے اپنی بول سبحان اللہ دوستی کرنا بہت اوکھا کام ہے اے لاکڑا مولوی تو تے باغی ہیں جن دے کو بولو سبحان اللہ حق بیان کرنا سولی تے چڑھنا ہے سولی تے چڑھنا ہے حق بیان کرنا حالانکہ تسی سارے بتی چوری کر دے جے توجہ نہیں فرمائی جے نالاں جو پانی لے لیں دے جے موگے مورے کر کے تسی کر رہے جے میں آکھاں کرنا جائز دے تسی آکھنا لے ایک ہی ہون لے مسیطے بے کے تے کی کر گیا ہے توجہ نہیں فرمائی جے کیوں مسلمان تے اسلام دی حکومت دا نقصان کرنا لا مومن نہیں انہیں حربی کافر تیری بتی تے ٹیکس چینی تے ٹیکس پتی تے ٹیکس پتہ نہیں کیڑے کیڑے ٹیکس IMF حکومت انگریزاں دیا سب اونا دیا نے اور ذہن چ رکھو روٹی کپڑا مکان دینا یہ حکومت کا فرض ہے پاہمیں کوئی بھی ہوئے بولو تو صحیح نا ایک غریبانو اپنی رعایانو روٹی کپڑا مکان ضروریات زندگی امت مصطفیٰ دی پوری کرنا یہ حکمرانوں کا بولو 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 تے 5000 دا آٹا بڑھ ایک ہی تے لکھیا سی
تیرے 10 یونٹ سڑ دینے تے اتوں 10,000 تینوں ٹیکس پہ پہندہ ہے. یہ کتے لکھیا سی بولتے صحیح نہ یار. جا کے چیزاں دیا قیمتاں سے چیک کر پھر اونا تے ٹیکس لیکھ کھاد. آج کنے دی بوری ہے ڈی اے پی؟ 3,500 دی ویک دی سی کہ ہن جن واڑا ہے کھاد وچ جیڑا پائیے 10,000 دی تے فوری فصل پک جاندی. اوہی دانا ہے، اوہی بیے، اوہی ملاں نے، اوہی سب کچھ. وہ صرف IMF دے قرضیاں دے ٹیکس تو لا لا کے تو خون جی میں جوکاں نہیں چوس دیاں. بولتے صحیح. ایک کدی گنجی جوک، کدی مشکٹی جوک، کدی زرداری دے روپ چ جوک. یہ انہاں کافراں نے جوکاں رکھیاں نے تہاڈا ساڈا خون چوسن واسطے. چسونا جو تے بسم اللہ چسائی جو، میں تو صرف دسن آیا. بولو تو صحیح ذرا ذوق نہ سبحان اللہ. ورنہ یہ چیزاں مہنگیاں نہیں سن. قرآن تینوں ہاڑی سونی دے ادھار تے لب دا. بول ذرا جب بیٹھا تھا اوے قرآن تینوں ہاڑی سونی دے ادھار تے ایتھے دے جاندے نے موٹر سائیکل والے کہ نہیں؟ تے انگریزی دی کتاب ہے انہا مطلب ہے ماں نال زنا کرنے والے دی کتاب قرآن تو اللہ ہے. جس بغیرت قوم دے وچ انگریزی تے انگریز دی قدر انج ہوئے کہ قرآن ہاڑی سونے تے لب جائے تے انگریزی کتاب کا روپیہ ادھار نہیں کر دے تے لے آ پھر مننا پڑے. تو محمد کی حکومت میں نہیں بیٹھا تو ابو جہل کی حکومت میں بیٹھا ہے. لیکن تو ووٹ ضرور پاویں تاکہ تیرا حصہ بھی فرعون پیچھے لگے. بولو ذرا ذوق نال. یہ کام نہ چھڈی ووٹ پاؤنے تاکہ کل جدو ونڈ ہوئے ایک پاسے مدنی ہون، ایک پاسے فرعون، حمان، نمرود، شداد، قارون سارے ہون تے نالے پارٹیاں ہون تے آپاں ہون علی دے چنڈے تھلے کھلوئیے. کوئی سواد تے نہیں نہ ہوندا. قدم بڑھاؤ ہم تمہارے ساتھ ہیں. اے جننے جوکانو موٹا تے توانا کیتا ہی تو میں کیتا ہی. توجہ نہیں فرمائی نے. انہاں نو سات سلامہ کر دے میں نا قسم خدا دی کر کے نا تو آنکھیں بھی بھائی جی انہاں نال وگاڑیے تے پھر کی کرانگے تے پھر انہاں مطلب ہے جے رب رسول نال لائیے تے مرنے ہاں فرعوناں نال وگاڑیے تے پھر بچنے ہاں. انہاں نال وگاڑ لئیے تے خیر ہے، انہاں نال وگاڑ لئیے تے مر جانگے تے پھر چشتی تے سب تو پہلے ہی مر جاندے. الحمدللہ ساڑھے 46 منڈے نے کنے ایک پیو دی اولاد 46 بال نے ساڑھے الحمدللہ تے 46 دے 46 سکول تے موتر دے نے سکول جاندے نہیں. بولو مسلمانوں 46 دے 46 ووٹاں تے موتر دے نے ووٹ پاؤں دے نہیں. پورے پینڈ نو پتا ہے. بولتے صحیح نا. تے جے موت خدا رسول نال وگاڑن نال ہوندی ہے نا معاذ اللہ اپنا خدا رسول نال وگاڑ کے بچنے ہاں موت تو پھر انہاں نال لا کے وگاڑ کے مرنے ہاں تے پھر ایسی زندگی نالوں موت چنگی. توجہ نہیں فرمائی نے. میں تے آنا ہونا موت غیرت مند نو بھی آؤں دی ہے، موت بغیرت نو بھی آؤں دی. بندہ بغیرت بنے تے تاں جب مرنوں بچ جائے تے جب بغیرت بن کے بھی مرنا ہے تے غیرت مند مان کے بھی مرنا ہے. تو میرے براوا ٹیپو سلطان دا جملہ بھول گئے گدر دی 100 سالہ زندگی نالوں شیر دی ایک دن دی چنگی. مردہ وانگو جی لئیے غیرت مندہ وانگو جی لئیے پاہمیں ایک دنی ہوئے تو سبحان اللہ. ساڑھا باہو بولے ہیں. بولو ذرا ذوق نال. فرمایا ایک دم سجنی ساڑھا لکھی دم ویلی او ایک دے مارے مردے ایک دے پچھے
سجن گوایا باہو چور پڑے گھر گھر دے لگیا ایک دل کی جاننی جڑے محرم نہیں سر دے ووٹاں دی گل کی تھی تو کھلی نہیں گل تاکہ میں جو آکھا بھی حرام کام میں ہم تسی اپنے ایمان نہ دسو ساڑھے مولویاں اسلام واسطے ووٹ منگے سن حضور دا دین تختے لونا ووٹ سانو دیو ایمیں دیتے نہیں کسے ہون انہا نقصان کی ہویا ہے مولویاں دے ایس یعنی میں ہون معاذ اللہ تو انو آکھاں قرآن نو ووٹ دیو تو اڈے وچ کوئی اٹھ گیا کہ نہیں میں تے گنجیاں دا بندہ میں عمران خان شیطان خان دا بندہ میں زرداری دا میں تے اس پارٹی دا بندہ تو کافر ہو جائے گا قرآن دا منکر تے کافر ہو جائے گا بولتے صحیح نا یار بھی میں جدو آنا بھی قرآن نو ووٹ دینے جی تسی آکھو نہیں میں انہوں دینا تے کافر ہو گیا مولویاں تو انہا جڑا سب تو بڑا ظلم کیتا ہے پہلے تو انہوں سانو کیتا نے بے کسے نو آکھنا دودھ پینا ہی کہ پیشاب پینا ہی وہ آکھے نہیں جی میں پیشاب پینا ہے تو ان بندہ آکھے ٹھیک ہے تم ہی ٹھیک ہے جی آکھے کو دودھ پینا تو آکھے تم ہی ٹھیک ہے ایک گل ٹھیک ہے ہاں بھئی قرآن چاہی دائی اسلام چاہی دائی یک بلہ چاہی دائی شیر چاہی دائی تیر چاہی دائی وہ آکھے تیر چاہی دا ٹھیک ہے تو تے قرآن تے قرآن تو ہاتھ تو بیٹھا خدا تو ہاتھ تو بیٹھا رسول تو ہاتھ تو بیٹھا بولتے صحیح نا یا مولوی دن دے فتوہ بے جنہ سانو ووٹ پایا ہے او مسلمان نے جنہ نہیں پایا سارے کافر ہو گئے بولو تو صحیح پھر بھی امت دا کھانا خراب ہون آپ ہار گئے نے بولو آپ ہار گئے نے ہون 5 سال تک پھر اس نظام وچ رہ کے تے اس نظام نو اجازت دے تھی بھی ٹھیک ہے ایک کام ٹھیک ہے پھر بے ایمان بولتے صحیح ہون آپ بھی بے ایمان تو انہوں بھی بے ایمان سانو بھی کیتا آپ بھی بے ایمان ہوئے ہون سادہ سوال ہے پہلے تے تسی شریعت تو لعنت لئی شریعت نو چھڑ کے کہ 1.25 لاکھ نبیاں ووٹ نہیں کرائے کوئی ماہی دلال ثابت کر دے 1.25 لاکھ نبیاں جو کسے ووٹ کرائے ہوں ووٹاں دا مطلب پتہ کی ہوندا جی چوکھیاں دی حکومت میں مثال دین لگا اللہ دی پناہ نقل کفر نہ باشد اسی دو میں ووٹاں دے کھلو گئے ہیں مینوں ووٹ پائے نے 80 انہاں نوں ووٹ پائے نے 60 ہن جتیا کون 80 والا ہن سمجھ لگی جندے بندے چوکھے حکومت ہوندی ہن تسی اپنے ایمان نہ دسو ووٹ کرائیے مصر وچ فرعونی چوکھے سن یا کلیم والے چوکھے سن اور فرعون خدا بن گیا سی کلیم پاک دے نال چند بندے نے بولو تو صحیح نا جتے گا کون کربلا چ ووٹ کرائیے کون جتے گا یزید بولو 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 حسین کے پاک نال کنے نے
ادھر مکے ووٹ کراویں تے ابو جال نال چوکھے لے محمد عربی کلے وہ بھی کرو ہجرت مجبور ہو گئے بولتے صحیح پھر مصر چ ووٹ کرا نمرود نال چوکھے نے ابراہیم کلے نے بولتے صحیح جے چوکھیاں دی حکومت ماننے تے نبیاں تو ہاتھ دھونا پینا ہے خدا تو ہاتھ دھونا پینا ہے ساڈا اسلام گنتی کر کے حکومتہ نہیں دیندہ ساڈا اسلام آتا جندے گل حق کے پاویں کلہ خدا دا بندہ حکومتوں بھی ہو سکتی تجھے بھی نہیں بولو تے صحیح ایک اور مثال دینا دے دیاں جو توڑا ذوق ہوئے تاکہ گل کھل جاوے گل مبہمنا رہے ایک کڈی وڈی لعنت ووٹاں لی برادریاں لڑنیاں تے وکھری گل ہے نا پیو عمران خان والے پتر گنجے نالے چاچا فلانے نالے پتیجا فلانے نالے لڑائیاں جھگڑے فتنے فساد ہر الیکشن چ بندے مردے نے او کتے اتے کٹھے نے یہ تھلے قوم پاگل بدھو توجہ نہیں فرمائی یہ لڑ مردے نے وہ کٹھے نے انہاں دیاں شادیاں کٹھیاں انہاں دے ویاہ کٹھے انہاں دیاں مفوتگیاں کٹھیاں انہاں دیاں انگریزاں دیاں غلامیاں کٹھیاں اے ساڈے ورگے بدھو تھلے میں فلانے دا بندہ لڑدے چاچے تایا دے 6 مر گیا ادھر ادھری چل چگے دا چگا برباد او کنجروں میں دوویں حضور لڑاؤن نہیں آئے حضور تے لڑیاں نو کٹھا کرن آئے نے بولتے صحیح نہیں یار گل سمجھا جے بابا فرید ووٹ پاوے تے کنے کنی چڑھ گئے مثال دین لگا بابے فرید ورگا اللہ دا ولی ووٹ پاوے تے کنے کنی چڑھ گئے تے چوڑا ووٹ پاوے ہون دس بابا فرید تے چوڑا کٹھے نے ووٹاں میں تے کٹھے نے تے چوڑے دے 2 ووٹ نے ایک شہریت دا ایک اقلیت دا تیرا ایک عیسائی دے 2 نے تیرے ملک دے کھالیاں صاف کرنا دے ووٹ کنے نے تے جناب جڑے عاشق رسول بیٹھے جے تو اڈا کنے ہے یہودی نے تو انہوں چوڑیاں تو بھی بدتر کر دیتا ہے انہاں ووٹاں نال بولتے صحیح نہ یار تے ساڑھے کول تے ایسے لوگ سن میاں شیر ربانی دا مل پورا پاکستان نہیں بن سکتا بولتے صحیح نا اور یار ایک پاسے میاں شیر ربانی ہون ایک پاسے پوری خدائی ہو بس کنے کتنے میں کھلوئے گا میاں صاحب دے چوکھے تھے گنجے نال لے پھر انہوں گنجے نہ رلے تو میاں صاحب تو جاننا ہے خدا نہ رلے تو مخلوق تو جاننا ہے قسم خدا دی رب جدو سیدنا آدم علیہ السلام نے پیدا فرمان لگا نا توجہ ہے جے تے فرشتیاں آکھیا سونے ربا کنو بناؤں ہے رب نے چوکھیاں دی منی ہے یا اپنا فیصلہ فرمایا ہے اپنے علم دے مطابق بولتے صحیح نہ اساں چوکھیاں پیچھے نہیں چلنا قرآن فرماؤں دا چوکھیاں پیچھے چلو گے تو بے ایمان ہو جاؤ گے بولو ذرا ذوقنا سبحان اللہ آخری صورت تقریر موک گئی کھڑکے دڑکے نہ بولو سبحان اللہ یعنی آخری آیت تقریر موک گئی پڑھ دیں قرآن میں گل تاں کھولی ہے تاکہ انہاں فتنیاں فساداں تو بچ جاؤ تے سارے کٹھے رہو برادریاں ٹوٹن نہ پڑن نہ لڑائیاں نہ پہن اے سارے سور کٹھے نے اتے صرف امت نو لڑا رہے ہیں خاندانہ نو لڑا رہے ہیں سب یورپی طریقے نے اندنال خدا دا تعلق نہیں قرآن دا تعلق نہیں محمد عربی دا کوئی تعلق نہیں ملا ہوئے تو سمجھی حلقہ ہے اندھا کوئی رب رسول نہ تعلق نہیں دین کبھی ووٹوں سے نہیں آتا دین جنگ بدر لگ کے آیا ہے بولتے صحیح نا آخری صورت یعنی اپنے موضوع دی آخری آیت پڑھ کے اجازت والذین ہم لفروجہم حافظون میرا رب فرماؤں گائے اپنیاں شرمگاواں دی حفاظت کر دینے اپنیاں شرمگاواں دی حفاظت کر دینے مدنی فرمایا 2 گلان دی تو سامنے نو زمانہ دیو میں محمد جنت دے گا فرمایا ایک ہے زبان دجا 2 لتاں دے درمیان
ایک شرمگاہ ایک زبان دی حفاظت تسی مینوں ذمہ داری دیو ایمان تو بعد میں محمد جنت دی ٹکٹ کٹ کے دینا وہاں او لجپالا اللہ دا قرآن فرمایا اپنی شرمگاہ دی حفاظت اور ذہن چ رکھیا جے غیرت مند اونوں نہیں آکھ لے جیڑا اپنی لکاوے غیرت مند فقط اونوں نہیں کہندے جیڑا اپنی لکاوے غیرت مند اونوں کہندے نے اپنی بھی لکاوے غیر دی تھی نو ویکھ کے بھی نظراں نیویاں فرماوے بولو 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 بولا اپنی شرمگاواں دی حفاظت صدقے جاواں ایک کوئی واقعہ سناواں تے بیان بند فرماواں کھڑ کے تڑکے نال بول سبحان اللہ اپنی شرمگاواں دی حفاظت ایمان والے کامیاب لوگ کر دے ہر سونی چیز ویکھ کے پیڑی رن وانگو تے کھچر وانگو اوتھے اڑی کر دینی اے جانور تے کھچراں دا کام ہے قسم خدا دی کر کے آنا وہاں تاں کر کے اولاد دے جڑے حق نے ماں باپ دے ذمے اج تے اولاد تے ماں باپ اپنے حق منگدا ہے آخر جی مولوی جی منڈا میرا بڑا گستاخ ہے بے ادب مندا نہیں چھوڑنا نہیں کردا نہیں کسی پیچھے چلدا ہی نہیں بڑا بے ادب ہو گیا او بیلیا اولاد تو حق او تو منگ سکنا ہے جدو تسی اسی اپنی اولاد دے حق پورے کیتے ہو سن ہن دس لیا مختصر جے ذرا ذوق ہوئے اولاد دے حق پہلا ماں باپ دے ذمے نے او کیڑے نے ویاہ کرن لگیاں بیوی نیک ویکھے عورت دیندار ویکھے سیانے آکھ دے نے فصل چنگی لین واسطے زمین چنگی ویکھنی پیندی ہے کدی شریلیاں زمیناں وچوں چنگیاں فصلاں نہیں جمدیاں او سونیا یہ پھیتے لالا کٹ کاٹ من پتر تھی بھی ہونا ایک کملی قوم دا کم ہے ایک بے دینی قوم دا کم ہے گڈی کوٹھی ویکھ کے ٹائلاں ویکھ کے رقبے ویکھ کے دیا دنیا نوحہ لینیاں ایک کسی کملی تے بے دین قوم دا کم ہے قسم خدا دی کر کے آنا وہاں پتر تھی بھی ہون لگے ہیں دین ویکھنا چاہیے صورت ویکھنی چاہیے غیرت حیا ویکھنی چاہیے او تے فصل چنگی لین واسطے زمیناں چنگیاں ویکھنا ایویں نسل چنگی لین واسطے عورت دا نیک ہونا باپ دا غیرت مند ہونا یہ ایڈا ہی ضروری ہے جمیں فصل چنگی لین واسطے زمین دا اچھا تو بی دا اچھا ہونا ضروری بولتے سے بی گندہ ہو تاوی فصلہ چنگیاں نہیں لب دیا زمین گندی ہوئے پھر بھی فصلہ پوریاں چاڑ دے دیا نہیں توجہ فرما ایدر ویخ آج تے جگ بن گیا حسن دا پجاری عشق دا پجاری جتنے سوری رن ویکھی اوتھے کنڈی سن کے گھر چلے آندی تے نسلیں دیا نسلیں اجڑ دیا میرے بزرگ گل سنو دے سن میرے ایک بزرگ گل سنو دے سن میرے والد محترم ایک گل سنو دے سن کی پتران وصیت فرما رہے سن وصیت فرما رہے سن او پترو کبھی خواہش پیچھے بزرگاں دی نافرمانی کر کے خواہشیں پیچھے نہ چلے آ جائے مثال دیتی ہونا آخر ایک بندہ کسے پنڈ وچوں عورت کڈی پجا لے آیا تے اونا دی کوڑی کھول لئی دوویں بہ گئے پنڈے نس گئے رستے وچ پانی دی ندی آئی کھالا جی آیا ہے ادھروں پچھو بار چھڑ گئی ادھروں کھالے وچ کوڑی بہ گئی عورت کٹن والا پریشان ہویا ایک ہی بنے پچھو بار چھڑی کھڑی ہے گل پڑی دو کھالی یہ کوڑی بہ گئی جس عورت کو کٹ کے لے جا رہا سی عورت کہنے لگی پریشان نہ ہو اس کوڑی دی ماں دی بھی عادت سی اے پانی ویکھ کے بہ جاندی سی ہن اٹھ کھلوے گی یہ اٹھ کھلوے گی
ان دی ماں دی بھی عادت سی پانی ویکھ کے بہ جاندی سی بندہ سیاںا سی سمجھ گیا اج میں ایک کسے دی عزت کڈ کے لے جا رہا ہوں کل میری بھی نس جاوے گی یہ لین دا لین عورت بھی اتھے چھڈی کوڑی بھی اتھے چھڈی نس لگیا قسم خدا دی کر کے آنا وا او جڑے حسن ویکھ کے تو نہ پاوے نے او تے ذلیل ہو جاندے نے اللہ فرمایا جنہ اپنی خواہشات اپنی شرمگاہاں دی حفاظت کیتی ہے او کامیاب نے جویں محمد تک یار سیدنا فاروق اعظم پیچھے نمازاں پڑھتے سن 5 وقتی نماز نوجوان سونا سے گھروں نکلنا نظروں نیویاں رکھ لینی ہے جی شرمیلی غیرتاں تے حیاواں والی بی بی چل گئی ہے ایویں نگاہاں رکھ کے گھروں نکل پیا ایک رات عشاء دی نماز پڑھن واسطے نکلے نے ایک عورت نے آواز دیتی اور نوجواناں ذرا گل سن نوجوان سمجھیا کوئی کم ہو رہے سننے واسطے ٹر گئے اس بی بی نے کنڈی لا لئی کنڈی لا کے اپنی محبت عشق دا اظہار چا کیتا سی اے نوجوان میری خواہش پوری کر ورنہ ذلیل کر چھوڑا گی چیخاں گی برباد ہو جائے گا ورنہ خواہش پوری کر او نوجوان اللہ تے ڈرنے والا اپنی شرمگاہ دی حفاظت کرنے والا پریشان ہوا ادھر عورت دی دھمکی ادھر خدا دا خوف دا غلبہ ہو نوجوان تڑپنے لگ پیا ڈگ پیا ایسا تر پیا بے ہوش ہویا لڑکی سمجھی مر گیا ہے ٹنگے پڑیا کھچ کے ترو کے بازار سے چڑیا کنڈی لا لئی باپ بڑھا سی بزرگ سی دیکھے نماز سے گزر گئی پتر گھر آیا نہیں نکلیا ڈنگوری دے نال رسا رچ کی ویکھدا ہے پتر بے ہوش پیا ویکھیا باپ دے پیراں تھلے زمین نکل گئی تلیاں چھسیاں موڈے تے چھایا گھر لے گئے لڑکے نے ہوش آیا باپ پوچھ رہے اے پترا کی بنیا سی اگے تے گھر آ جانا سے اج رستے وچ بےہوش نظر آئے پترا کی حادثہ پیش آیا ہن توجہ باپ نو پتر اپنی گل سناؤن لگ گئے ابا جی جن عورت آواز دیتی ہے میں سمجھیا کہ مسلمان دی عورت نو کم ہو رہے میں ڈر گیا ہوا انہیں کنڈی لا لئی کنڈی لا کے میں نو کہنی ہے میرے نال برائی کر میری خواہش پوری کر وگرنہ انج کر سکتا گی ابا جی جب خدا دا خوف دا غلبہ جہنم کی آگ دا ڈر میرے دل میں جائے بس پھر اتنی گل کی تو اے باپ نو گل سناؤں دیا خدا دے خوف دی گل آئی چیخ ماری زمین تے تڑپے آئے ایسے تڑپے آئے جان دین والے نے دے چھٹی فوت ہو گیا باپ نے غسل دیتا رات رات کفن دیتا رات رات جنازہ چڑھایا صبح ہوئی سیدنا فاروق اعظم نو خبر ہوئی کہ فلانا فلانا مقتدی جڑا پیچھے نماز نوجوان پڑھدا سی نہ عشاء دی نماز ویلے آیا ہے نہ فجر ویلے آیا ہے ٹر گیا گھر نوجوان دے ٹر گیا گھر جا کے پوچھا کہ نوجوان نہیں آیا بابا جی نے ساری گل سنائی سیدنا فاروق اعظم سیدنا فاروق اعظم سن کے رون لگ پے روندیا روندیا فرمایا اے بابا جی سانو بھی دسنا سی اسی بھی غیرتاں والے حیا والے مرد خدا دا جنازہ پڑھے سانو بھی دسنا سی
فاروق اعظم دی بارگاہ چ بابا دی عرض کرنے نے او منصور میرے پتر دی وصیت سی میرے رات تو میرے میں دفعانے لے اللہ جانے تیرا پتر گنہگار جانے میں وصیت کے مطابق راتی ہی دفنا چھڈیا سی توجہ فاروق اعظم فرمایا او بابا مینوں نوجوان دی قبر تے لے جا معلوم ہوا ولیاں دی قبر تے جانا میرے عمر دے سنت ہے آپ نو قبر تے لے گئے توجہ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ سرکار اس نوجوان دی قبر تے جا کے کھلوتے نے سلام پیش کیتا پیش کر کے قبر والے میں فرمانے نے او نوجوان اللہ دا وعدہ ہے کہ جیڑا اللہ دے ڈر تو خوف تو ڈر کے کوئی عورت بے حیا عورت برائی دی دعوت دے دے خدا دے ڈر تو بے حیائی دے نیڑے نہ جاوے بدکاری دے نیڑے نہ جاوے اللہ ایسے نوجوان نو تو جنتا دیندا ہے اے بلیا بس تیرے نال کی بنے او پڑھ کے دیکھ شر الصدور فی حوال موت والقبور امام جلال الدین سیوطی لاجپال دی او پڑھ کے دیکھ تنبیہ الغافل پڑھ کے دیکھ تنبیہ الغافلین قسم خدا دی کر کے آنا وا تنبیہ المقترین پڑھ کے دیکھ قبر وچوں آواز آئی اے امیر المومنین میرا اللہ بھی سچائی میرے اللہ دا وعدہ بھی سچائی رب نے مینوں تو جنتا ہی دے چھڑیاں نے او سونیا بے غیرت بنیا زانی بنیا بے حیا بنیا کوئی اللہ کو جنتا نہیں لب دیا کامیابیاں نہیں لب دیا شانہ نہیں لب دیا دعا کر تیریاں جتیاں دا صدقہ میں پلیت نو کروڑ وار عمل دی توفیق رب دے سانو ساریانو حضور دی سچی غلامی عطا فرمائے اللہ دے قرآن دا پیار تے محبت عطا فرمائے تاکہ قد افلح المؤمنون اسامی مراد نو پہنچ جائیے آکھو آمین شہزاد صاحب دعا فرمان گے ہائے اللہ تعالیٰ تو اڈے ذوق شوق چ سلامتی دے وے اتلی واری آئیے تے چہرے تو اڈے سجے ہون حضور دیاں سنتا نال تے سواد پھیری ہے مر جانا ہے ٹر جانا ہے بہت تھوڑا وقت ہے اگر ایسا سمجھیے تھے چوکھی گزار بیٹھے ہیں تھوڑی رہ گئی تے جڑی رہ گئی اے کنڈے راما چو آپ دے آپ چک لئیے تاکہ کل کسے دی محتاجی نہ ہوئے انج دے مریے کہ تیرے جنازے پڑھنا لیں دی بخشش ہو جائے بولتے صحیح نہ اللہ تعالیٰ عمل دی توفیق